العاقبة للمتقين والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والسلام إن الله مع الصابرين. قال تعالى في مقام آخر: إنك لن تخرق الأرض ولن تبلغ الجبال طولا. قال الله تبارك وتعالى في شان حبيبه المنور: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. کوئی زبان خاموش نہ رہے، مدنی کریم دے پاک درودیں پڑھن کنے سارے باواز بلند پڑھو: اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه. صدق الله رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. بسم اللہ پڑھ پیانا چاہدا پاک محمد پیارے دا، کونین دے حاکم والیدا، لج پرور راج دلارے دا. جدی شان قرآن دسیں داہے، پرور کا ہک ہک پارے دا، ساکو اہ کر تقوی ہوں داہے، جائیں ذمہ چاہے جگ سارے دا. علیہ وسلم شہدائے احد دے قبرن تے ہر سال حضور ویندے ہیں. حضور شہدائے احد دے قبرن تے ہر سال ویندے ہیں. بالخصوص سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ نبی مکرم صلی اللہ علیہ وسلم دے چاچا ہیں. آپ انہوں دی قبر تے بن کے مخاطب فرمائیں: السلام علیکم یا اہل القبور. بلکہ سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دا نا گھن کے مخاطب کر کے فرمائیں: السلام علیکم. صحابہ کرام نے پوچھا: یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے پیغمبر جواب دے سن دیں؟ آپ نے فرمایا: ہاں سن دیں، لیکن انہوں نے تو مہر لگی ہوئی ہے، جواب نہیں دے سکتے، سن دے ہیں. تساں یہ جتنا زندہ لوگ نہیں سن سکتے جتنا جلدی نال یہ سنی ہیں. آپ جڑے کفار احد دے میدان وچ جہنم واصل تھے ہن، آپ انہیں دے لاشیں دے قریب بھی بیندے ہن جس گھر دے اندر دفن ہن. آپ فرمیندے ہن اللہ رسول دے نال بغاوت کیتی وے، انجام پیندے پیو. تے شہدائے احد دے قبریں تے آپ بن کے فرمیندے ہن اللہ رسول نال محبت کیتی وے، اوندا سلہ اللہ کنے گھندے پیو. کیا بات ہے، کیا بات.
میں صرف تھوڑے دن تنبیہ واسطے عرض کیتی ہے جدہ بھی جتھا بھی قرآن کریم دی کوئی ذکر اذکار دی کوئی دینی محفل ہوئے نا وہ محفل کو چھوٹی محفل نہ سمجھا قرآن کریم سنیا مت کہیں ویلے قرآن کریم دا اثر سارے دلیں تے تھی پوئے سارے زنگ لاحق ہوئے سارے دل زنگ آلودہ تھی گئے جو سے قرآن سن دے ہیں قرآن پڑھ دے ہیں لیکن وہ تو سارا عمل کہنے قرآن سن دے روز ہیں لیکن سن کے ہی کن گزار چھوڑے نے ہیں اج دی محفل دے حوالے دے نال اللہ رب العزت نے قرآن کریم دے اندر اللہ نے ارشاد فرمایا یا ایھا الذین میں خطبہ نہیں پڑھدا لمبا چوڑا تمہید دین دا یا ایھا الذین آمنوا استعینوا اے ایمان والو اے لوگو ایمان والو بالصبر والصلاۃ جیڑا ویلا ونجے صبر دا دامن نہ چھوڑائے نماز دا دامن بھی نہ چھوڑائے کیا بات صبر تے نماز دا دامن نہیں چھوڑنا ان اللہ مع الصابرین اللہ صبر کرنے والے دے نال ہوندے کیا بات یعنی آیت کنے مراد اگر تو کو خوشی ملے بات بھی صبر کرنے اول فول نہیں بکنے کل مہینہ گناہگار رکھی دے نال جتھے دراغازی خان شہر میں بڑا حیران تے پریشان تھیا کمیٹی گلائی دے اگلے پاسو کلمہ چوک ہے اون جگہ جو دیکھ شادی دا گزر کا تھی نا میں دوائی گینن دے حوالے دے نال گیا اتھا جڑے پیسے پہ اڈر دے ہم میں بڑا حیران تھیا یعنی خوشی دے اندر اسا اللہ کو بھولوے دیں خوشی دے اندر اسا اسلام دے حدود و قیود کو بھولوے دیں خوشی دے اندر شریعت دا حدہ سا کو یاد نہیں رہ جائے پنج اپنا دادا تے 100 تے 50 کن حد کنے تے یقین کرے واللہ العظیم میں نے گناہگار رکھے نہ تے 5,000 دے نوٹ وہ ایویں اچھلے نے پہ اچھا ہی دے اندر حالانکہ علماء فرمیدن تو سا کہیں عالم دین دی کہیں نات خان دی کہیں قاری دی کہیں باعث دی کہیں مسکین دی کہیں یتیم دی کہیں بیوہ دی کہیں غریب دی خدمت بھی کرنی ہے تے ہی اچھال کے نہ دو کیوں ادھر اور تے چاری کھا لیاں ایک نوٹ میں تو پریکٹیکلی طور تے آج کریں گا یہ ایک نوٹ ہے ان دوتے بینک دولت پاکستان 100 روپیہ لکھا کرے یہ میں نہ صحیح یہ دے جو میں کو اے دسو ایک لفظ کیر ہے جرا قرآن اچھ کہنی ایک لفظ ایک لفظ یہ جو کیر ہے جرا قرآن پاک اچھ کہنی اصلا اتنی سارے علاقے دی اندر تھوڑی دی ایک بندے نے حرکت کی تھی تھوڑی نہیں بہت وڈی کی تھی حرکت لیکن آج تک سارے دل غم و غصہ کھڑے تھی آئی قرآن دی بے رومتی کی تھی کوئی زندہ نہیں ہونا چاہیے تھا کوئی جلا دے ہونا چاہیے تھا اصلا کتی دفعہ کرنے ہیں دینی محفل اجبائے کریں گے کیا اصلا سکون نہ کوئی رکھ نہیں سکتے میراسی دو تو اڑارے بیندن تے قرآن پڑھانا لدو تو اڑارے بیندن فرق تے نہ رہیا نا یہ ہے فرق ایک قرآن دے لفظ نہیں بے حرمتی ہے خدا را توجہ کیتی کرو اگر کہیں دوسرا خدمت بھی کرنی ہے بے شک آرام نہ لنگے رکھتا بس اینا انہوں کو اڑا رہنا میں بڑا حیران تھیا کل تقریباً کوئی لکھیں روپے دے حساب لوگوں نے اڑائیں اوہے پیرن تلے وین دے پہن اون تو سائیں کو بابا سمجھ دو بابا ایک قوم ہے جلے بابا کو پیرن تلے اللہ تعالیٰ نے کھڑا ملے یہ تھوڑا دیں احترام کی تک کرو لیکن جلی میں عرض کرنا چاہتا ہوں یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین اللہ فرماتے ہیں ایمان والے اگر میں مال دے گا تو صبر کیتا کرو میرے حدود و قیود کو یاد کیتا کرو ہمسائے کو دیوار شریک کو یاد کیتا کرو میرے دیتے ہوئے مال وچوں خرچ کیتا کرو سبحان اللہ صبر دے نال گزارا کیتا کرو صبر جڑے کرن اللہ صبر کرن والے دے اللہ صبر کرن والے دے تے جواب ہوا کرن والے سینہ کٹن والے دھار دھار کرن والے اور فول بکن والے اچھا اللہ فرماتے ہیں نہ ہی کرو صبر انک لن تخرق الارض ولن تبلغ الجبال طولا کیا کرے سو صبر نہ بھی کرو بیٹے دی موت دوتے باپ دی موت دوتے ماں دی جدائی دوتے جائیداد دے بنن دوتے رقبے دا دریا دے اندر بنن دوتے کیا کرے سو کر کیا سکتے ہو تو کر کیا سکتے ہو انکا لن تخرق الارض ولن تبلغ الجبال طولا کیا زمین پھاڑ کے زمین کو ختم کر دے سو یا آسمان پھاڑ دے سو کچھ کر سکتے ہیں ایسا صبر نہ بھی کروں پورے علاقے دریا دنیا تھی گئے کچھ کر سکتے ہیں رومن بے دور کینسل ہے مربی نے حساب نال دریا دے بات آ گئے بلڈنگاں محلات دریا دے بات آ گئے اور بیٹا کھڑے جس باپ دے سہارے وہ دنیا تے چلن سکھے
جس باپ دے آسرے دے نال دنیا دی اکھ وچ اکھ پا کے بولن سکھے، جس باپ دے سہارے زمانے دے اندر سر اونچا کر کے اعلان سکھے، وہ باپ دنیا تے رخصت کیا ہوں بیٹا کوئی نہیں کر سکتا۔ اللہ اکبر، بیٹا کوئی نہیں کر سکتا۔ باپ کھڑے جے کو اپنے خاندان دا چشم و چراغ سمجھ دے، جے کو اپنی پگ دا وارث سمجھ دے، جے کو اپنا سہارا سمجھ دے، جے کو پودا سمجھ دے، پریدا پہ درخت جوان تھی سیندے سائے تلے باسا، او درخت جوان تھی من تو پہلے دنیا تو رخصت کیا ملے۔ او درخت جوان تھی من تو او بیٹا مسئلہ دا گبڑو دنیا تو رخصت کیا ملے، لیکن باپ بے بس سے، اماں بے بس سے، بھائی بے بسن، رشتہ دار بے بسن، علاقے والے بے بسن، ہمسائے بے بسن، کوئی کچھ نہیں کر سکتا۔ اللہ فرمائے میرا قانون ہے، میری مرضی ہے، میں جس وقت چاہواں جیوے چاہواں کر دیواں کر سکتا، میرے کو کوئی بعید کہ نہیں، لیکن میری رضا تے راضی تھی نہ تھی سے انک لن تخرق الارض ولن تبلغ الجبال طولا، کیا کرے سے زمین پھاڑنے سے یا آسمان پھٹانے سے تو کچھ نہیں میں کر سکتا، میری رضا دو تے راضی تھی، جو کچھ میں چاہتا کر دیتا، تو میری رضا تے راضی تھی، تے یہ رضا تے راضی تھی مندہ سلا گیا۔ کیا بات ہے، سبحان اللہ، یہ رضا تے راضی تھی مندہ سلا گیا۔ سلا کیا ہے؟ وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ، میں پورے آیات نہ ترجمہ نہیں کرنا، وقت نہیں۔ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ وَلَنَبْلُوَنَّكُمْ میں جاتے ہو ساں وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ فرمانے سے کہ ہمت دے کے عزمیں دے ہیں، اتنا دولت دے دینی ہے، اتنا دولت دے دینی ہے، دیکھوں کہ سارے رات ہی خرچ کریں دے یا کہنا مرکائی تھیں بیٹھے ہوئے میں سور نہیں لائی ایسا، کیونکہ مریض تو سوریں گرنے تھے گیا سے بلا یہ جو ہے مولی رکھے کام تے حد کو دا تاکنی کن کر لینی ہے۔ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ۔ اللہ فرمانے کہ رہی مال دے کے عزمیں نہیں ہے، کہ رہی مال گھن کے عزمیں نہیں ہے، کہ رہی پھلے نہ گھاٹا دے نہیں ہے، پھلے نہ گھاٹے تو مراد اولاد مراد کی دیئے مفسرین کرام نہیں۔ خدا دی عزت دی قسمیں جی تے رب دی رضا واسطے جی، مر تے رب دی رضا تے راضی تھی کہ مر، وہ کہتا تھی کہ تے مر، دھان تے مرنا، رن تے مرنا، بننے تے مرنا، پانی تے مرنا، آج تو گال ہی نہیں رہ گیا، ہوں تے گال گال تے میں جتھے میں مجھ تے ہاتھ کھڑا مانا رب مارا تے آپ ہی تے سوترا آج تے ایک پتھر جھگڑے سارے آ گئے۔ خدا دی عزت دی قسمیں کہیں دے لیکھے لگ گئے کہیں دا تھی کہ مر۔ امام الانبیاء سید الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں، اگر جینے تے حضور دی غلامی علی زندگی جی، موت آوی تے دعا کر اللہ کرے حضور دی غلامی اچ موت آوی۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم دا صحابی غزوہ بدر دا میدان ہے، جنہاں غزوہ بدر برپا تھی، کیونکہ ہر کوئی اپنے شہید زخمی کو لے دعوت دے۔ میرے کریم نبی فرمائے عمر جی یا رسول اللہ، عمر دیکھو اپنے بھرامے کو، میرے غلامے کو دیکھو کہ کیری حالت دی اندر ہے۔ حضور دا ایک صحابی ہے، حالت مزاد اندر زخم کنے چور چورے، اٹھ نہیں سکدا، چل نہیں سکدا، آکے خبر دیتی نے کریم نبی آترا غلامی زخم کنے چور چورے، 70 زخم تلوار دے جسم تھے، لیکن بلوی آہد آہد بکریں دا پہ، بلوی آدھے ہکے ہک دی دم دم سکے، جیڑا ہک کو دو کر جانے وہ کافر تے مشرک ہے، ہک نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے فرمائے بیا کچھ بھی آدھے ادن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیا کچھ نہیں آدھا، پوچھ دے لوگوں دسو میرا نبی کیری پریشان دے اندر میرے سائیں کو کوئی تکلیف تا نہیں پہنچی۔ حضور فرمایا سن چل کے اپنے غلام دی خبر گھن دے ہے،
کریم نبی جڑا قریب پہنچن غلام دی حالت نظر دی اندر جندے روح قفص انسری تو پرواز تھی وانا لائے حضور قریب پہنچن اکھ کھول کے دٹھے غلام اب یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیاں معاف فرمائے اٹھن دی سکت کانی چلن دی طاقت کانی لیکن حضور فرمائے میرا غلام اے دس زندگی دی آخری خواہش کیا ہی بھی یہ جسم کو گھسیٹے جمال حضور دے قدمے دے قریب پہنچے سارے رکھے کریم نبی دے قدمے دے ہوتے والعکسہ کیا بے فولت بے رب الکعبہ میں کو قسم رب کعبہ دی ہون کامیاب تھی گیا تائی میں سمجھے جائیداد نال کامیابی مل دیئے بینک بیلنس نال کامیابی مل دیئے نوکریں چاکریں نال کامیابی مل دیئے نانا کامیابی اللہ رسول دی رضا بچ ہی دی جو کچھ ہیوں کچھ کھڑا کے سونا سب کچھ میرا اللہ رسول دینا تو قربان ہے جنہ ہی مقام تے پہنچے بل ملشی کامل ایمان ہے کیا بات ہے سبحان اللہ بینگلور دا روڈ لاہور دا شہر ایک بی بی اپنے بچے کو ہوں میرے گھوٹ بنا کے گدھین دیے آج تیرا میرا بیٹا تیرا میرا لفظ جگائی تیرا میرا نوجوان دنیا تو رخصت تھی وے تیرے میرے کنے صدمہ برداشت بھی تھی دا آسان حال تھی وے ہوش کنے بے ہوش تھی وے کپڑے دا ہوش نہیں ہوندا سکون دا ہوش نہیں ہوندا لیکن ذرا اندازہ ایمان کیری چیز دنائے بی بی اپنے لفظ جگر کو گھوٹ بنا کے گتی ہندی ہے موے تازہ شیرے پوا کے دلہن بی بی نالے دلہا بھی نالے اگر روڈ دیتی ہیں پتہ جلے روڈ بندے پوچھا کتنے کیوں بندے انہاں کے ختم نبوت دے پہرے دار اور جلوس کر کے دسیں دیکھ رہے زندہ لبیبی عزت دے پہرے دار ہیں یہ حکومت وقت گولا پہ چلیں دیئے جوان سینہ خوشی دنال جھلی کھنن مائی بی بی مخاطب تھئیے ان نوجوان دلہے دنال واجہ میرا نوجوان پترا تو جمعہ ہمیں تیرا بابا دنیا تو رخصت تھی گیا میں تیرے سارے جوانی گزار چھوڑی سب کچھ سارا خواہشہ تیرے سارے قربان کی تمی میرا بچہ میری زمیدہ کھٹا تو اکلو بیٹا ہی میں میرا پترا میں تے کو اپنے کھیر دا حقلا بخشے سا او نو حسن او گبھرو او گھوٹ رو کیا بھی اماں کیا حکم ہے کیا کرنے بی بی آدھی جلدی کر ہنا سرے نال میرے نبی دی عزت پہ قربان تھی ون نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شان والا نبی کوئی آکسی میں اپنا لاکھ پہ دیگر قربان کیتا کوئی آکسی میں اپنے سر دا تاج قربان کیتا کوئی آکسی میں اپنا بابا قربان کیتا میں فخر نال سر اٹھا کے اکسا میں مسلح دا گبھرو سیرے والا جوان قربان کیتا کیا بات ہے سبحان اللہ خدا دی عزت دی قسم جوان اے نیا کیا ماں میں اپنے مطالبے دنال شادی کیتی ہے تو میری پسند دی شادی ہے کچھ ویلا دلہنا گزاران دے میرا نانا قربان چھوا جوانا تیری فرما برداری تو اٹھے جوان سیرے گل وچن اپنی دلہن بی بی نال لیندے آدھو میری دلہن افسوس ہے میں تے کو کچھ دے نہیں سکیا تیرے میرے لمحے اپنے آپس دے اندر کچھ گزر نہیں سکے لیکن میری زمیدہ لگ دے آخری ٹائم میں کہ میری نبی دی نبوت دے اتوار بتھینن انتی دا حق حضور دینا تو قربان تھی ونجے میری دلہن اور میرے نال نکاح کرن والی بی بی میں کو معاف کر دینی میں تیرے خواہشات پورے نہیں کر سکیا بی بی رو کیا دیئے اور دلہا ون کو پتائے تو حضور دی ناموس دیتے پہرا دے ون پہ بیندیں ون اللہ کرے شہید تھی میں تو شہید تھی میں کیا بات لیکن ایک وعدہ کی تھی ون میرا جنت بنی میرے بغیر نہ ویسے
क्या बात है, क्या बात खुदा दी इज्जत दी कसम यकीन कराए बारात रुक गई है जवान शेरे नाल बग्घी दो तो तले लथे जरा मैदान दे अंदर गए हूं अल्लाह अकबर दा नारा लाए गोली सीने में पैवास्त अम्मा जल्दी हो गई है तेरी मेरी कारा हो पुकार नहीं की थी जवाब फवा नहीं की थी सीना नहीं खोला सीना नहीं पिटा से दीवार नहीं खोले होश बेहोश नहीं थी बल्कि बीबी जल गई है बच्चे तो सर को जाके झोली दे रखे ते बच्चे दी पेशानी दा बोसा गिदे आज मालिका मेरी जिंदगी दा इहो खतिया भी तेरे नबी दी नामूस से कुर्बान कर छोड़े नी मेरा रब्बा मेरी कुर्बानी कबूल फरमा जा मेरा मालिका मेरी कुर्बानी कबूल फरमा जा अल्लाह की कसम यकीन करी हिनाए लोगे वास्ते अल्लाह फरमाए इन्नल्लाह मासाबिरीन अल्लाह सबर का वाले दे नाल होंदे बल क्यों ना खू सबर जिना दे पल्ले होंदे ते रब हुंदे रले होंदे बाबा सबर जिना दे पल्ले होंदे ते रब हुंदे रले होंदे वल अल्लाह फरमाया अगर सबर ना भी करो मेरा कर क्या सकदे हो असा रब दा कुछ बिगाड़ सकदे हैं असा ना करूं सबर कुछ कर सकते हैं उनका कानून को तब्दील कर सकते हैं उनकी कुदरत के फैसले को तब्दील कर सकते हैं जेड़े नहीं कर सकते वो है साहे अल्लाह का जेड़ा कानून है वो ठीक के रखने उसकी मर्जी है वो कौन दे नाल पैदा फरमा देंगे फयकून दे नाल खत्म कर देंगे अल्लाह फरमाए लन तखरिकल अर्द वलन तबलुगल जिबाला तूला अच्छा ना भी करें सब्र क्या तुम मेरी जमीन को फाड़ दे अंदर पे वैसे क्या तुम मेरे आसमान को फटा दे से ना मेरी रजा ते राजी थी मेरी रजा ते राजी थी सबर कर तेरा सिला घन अल्लाह एक बेटा अता की थी खुदा दी इज्जत दी कसम असलाफियो सबक लीते मैदान करबला को सामने रख क्यों आज तक असाद हैं हुसैन को पिटना हराम है हुसैन की तारीफ करना सवाब है क्या बात है क्यों आ दूं सैयद इमाम हुसैन का खानदान का एक फर्द बच्चा सैयद इमाम ज़ैनुल आबिदीन बाकी को बच गया मैदान करबला करने वापस आया लेकिन इमाम हुसैन ने सिर के अंदर मिट्टी पाती 6 महीने का मासूम कुर्बान किए हथे होते लेकिन इो को जाके मौला अगर तेरी रजा इमे है तेरे नबी दा नवासा तेरी रजा ते राजी है के हजार हो ना बारी बारी कुर्बान करना जुल्ला साकू सबर दा सबक मिल दे सुभान अल्लाह ते सबर दो ते जजा है इन्नल्लाह मअस साबिरीन जजाई ए जदी जायदाद दा टुकड़ा नहीं एक हिस्सा जमीन दा नहीं अल्लाह फरमाए मैं सबर कराने दे नाल अल्लाह सबर कराने दे नाल है जद नाल अल्लाह होवे कहीं चीज दी कमी थी सकदी है ते अल्लाह रब्बुल इज्जत दा कुरान ऐलान कर फरमाया या अय्युहल इंसानु मा गर्रका बिरब्बिकल करीम सबर कर ते करीम दे दरबार ते आते झुको जबीन नियाज को झुका तेरे मेरे सर झुकावन दी देर उन रहमत वसावन दी देर का अल्लाह ताला मेरे मारोजात अपनी बारगाह इज्जत कबूल फरमा